لکھن والے دوست سٹیج تے تشریف لیاندے نیں، جناب منظور حسین صفدر صاحب۔ تاڑیاں نال استقبال کرنا اے جناب منظور حسین صفدر صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صاحب صدر، جناب سٹیج سیکرٹری شیخ محمود عاقب، شاہ محمد دانش صاحب، محترم ماسٹر کاظم حسین، الطاف حسین ناصر صاحب، میرے پیارے دوست محمود لیلا صاحب، نذیر احمد مدنی صاحب اور میرے اہل وسیب، السلام علیکم۔ دوستو، ایہہ میرا محلہ اے، تساں کجھ کجھ لوک تاں میں جاندے ای ہوسو۔ بڑی مہربانی۔ میں جناب دے نذر اک قطعہ۔ ہتھیں چاہت دی سم سام نہ رکھ۔ مہربانی۔ چاہت دی سم سام نہ رکھ، میرا ذہن اچ ڈھیر مقام نہ رکھ۔ توں خود نوں چن بدنام نہ رکھ۔ کیہڑی وجہ توں؟ میرے سامنے بھر کے جام نہ رکھ، میرے نال توں اج دی شام نہ رکھ، میرے عارضی جیہے ایام نہ رکھ۔ دانش صاحب، ڈڈو کافراں نال کلام نہ رکھ۔ جے سجن جناب دے رنج ہوندے ہن، توں صفدر نال سلام نہ رکھ۔ بہت مہربانی، بہت مہربانی۔ میں دلی انہاں دا مشکور ہاں، شاہ محمد دانش اور عاقب صاحب دا۔ میری ہر موڑ تے عزت کردے ہن، جتھے ہی ٹکرن، جتھے ہی مشاعرہ ہووے، جیہڑے ہی ضلع چ ہووے، میں انہاں دا بہت مشکور ہاں۔ بڑی مہربانی انہاں دی۔ گلاں آریاں کر کے زخم دکھائینا ایں، کمزوراں نال کراڑ اے۔ مہربانی مسافر صاحب، شکریہ سردار۔ گلاں آریاں کر کے الیاس زخم دکھائینا ایں، کمزوراں نال کراڑ اے۔ رلے وسن تے دل آئی کملیاں دی، تیری سگویں سجن انار اے۔ من منت ہن صفدر رس ونجیے، ہکا نیک غریب تے چاڑھ اے۔ میں جو ساریاں سٹ کے آ وڑیاں، لا مگروں ہجر دی دھاڑ اے۔ شکریہ جناب۔ توں بندہ تاں ذہن توں لہندا ہی کوئی نو، میری توں پہچان تاں ہویو۔ ایہدی بڑا سلسلہ ای، دور تائیں گل لگی وئی سی۔ توں بندہ تاں ذہن توں لہندا ہی کوئی نو، لیلا صاحب، میری توں پہچان تاں ہویو۔ جیہڑا سر نہ اچیندا سینے توں، توں او انسان تاں ہویو۔ تیرے بعد جہان تے لگدا ہی کوئی نہیں، میری توں جند جان تاں ہویو۔ بھلا میں وی جیندے بھل سکنا، میرا صفدر خان تاں ہویو۔ بہت مہربانی جناب استاد محترم الطاف حسین ناصر صاحب، بہت مہربانی جناب محمود لیلا صاحب، پنجاب پولیس موٹروے لاہور۔ سائیں جیڈی غربت رہی، نذیر احمد، میرا اللہ پیا ویہدا اے۔ وس لگدے سجن رسائے نہیں، دکھ راہسی قبر دے جاندیاں تائیں، اس کر کے قول نبھائے نہیں۔ میتھوں اے نہ پچھو عید دے دینہہ، میں کس توں کپڑے پائے نہیں۔ مہندی گھلی ہوئی صفدر آخر سک گئی، او شکل وکھاون آئے نہیں۔ بہت مہربانی۔ جیڈے گھول انہیر مصیبتاں دے، استاد جی دوہڑا نواں۔ ڈیوا سنگت دا سگنا بجھ نہیں۔ دانش صاحب، بھل کائی نوں آٹے سانگیاں دے، وین پانیوں سگدے گجھ نہیں۔ ہکو صفدر تے احسان چا کر، دشمن دے پیار اچ رجھ نہیں۔ کتے نسلی ہلکے ہی ہو جاون، پر سائیں نوں آہدے کجھ نہیں۔ بہت مہربانی استاد جی، شکریہ، شکریہ جناب، شکریہ، مہربانی الیاس صاحب، مہربانی۔ جیڈے گھول انہیر مصیبتاں دے وارث بھائی، ڈیوا سنگت دا سگنا بجھ نہیں۔ بھل کائی نوں آٹے سانگیاں دے، وِن پانیوں سکدے گجھ نہیں۔ مسافر صاحب، ہکو صفدر تے احسان چا کر، دشمن دے پیار اچ رجھ نہیں۔ کتے نسلی ہلکے ہو جاون، پر سائیں نوں آہدے کجھ نہیں۔ ایدے منہ رکھنی تے اودے گھٹ گھٹ ملنا، ہر پاسے چکر چلا نہیں۔ بے رخیاں دا دریا بن کے ڈھا خلق دی من نوں لا نہیں۔ میری طرفوں صفدر چھوٹ ہی پئی، ساڈے بالکل قول نبھا نہیں۔ پر جیہدا دل آہدے اوہدا لڑ نپ لے، دوواں گھراں دے خون سکا نہیں۔ بہت مہربانی، بہت مہربانی، شکریہ جناب۔ آخری دوہڑا۔ ایدے منہ رکھنی نذیر احمد تے اودے گھٹ گھٹ ملنا، ہر پاسے چکر چلا نہیں۔ بے رخیاں دا دریا بن کے ڈھا خلق دی من نوں لا نہیں۔ میری طرفوں صفدر چھوٹ ہی پئی، ساڈے بالکل قول نبھا نہیں۔ جیندا دل آہدے اوہدا لڑ نپ لے، دوواں گھراں دے خون سکا نہیں۔ دانش صاحب، یا مالک تیں تاں سب توفیقاں، ملکی حالات تے اک دوہڑا۔ یا مالک تیں تاں سب توفیقاں، اس پاگل نوں سمجھا اے۔ گھروں جنت خریدن ٹر پوندا، جتھے ویہندا چار بھرا اے۔ میں تاں پیروکار یزید دا لگدا اے، لیندا اپنے آپ اڈا اے۔ اس امن دے صفدر دشمن نوں، اے امن دا دشمن صفدر دا، کیوں کروے ملک تباہ اے۔ والسلام۔ میں غربت تے قسمت دے سنگ ویہدا وتنا، تے اپنے نصیباں دی جنگ ویہدا وتنا۔ نہ کملاں، نہ صفدر لٹیون دا شوق اے، میں سجناں دے لٹن دے ڈھنگ ویہدا وتنا۔ بہت۔